آہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا اے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری، میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، ایہہ اج نا جی، اسی آئے آں ایتھے، دربار اے بابا الف شاہ بخاری، ایہہ راوی دے نال۔ اج ایتھے سلام کرن آئے آں تے ایتھے زیارت کرن آئے آں۔ اللہ بزرگ بیٹھے نیں جی، ایہناں نوں ملنے آں، نالے ایہناں کول ایہناں دے بارے پچھنے آں۔ السلام علیکم جی۔ بسم اللہ جی، وعلیکم السلام ورحمۃ۔ جی، کی حال اے؟ اللہ دی خیر، دعاواں سرکار۔ کی نام تہاڈا جی؟ نظر محمد نام میرا۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ بابے شاہ دا درویش، مڑ قدیم توں لگ تے۔ صحیح اے۔ ہن ساہ آندا سی درویش آ، کوئی درویش اے۔ ہاں جی، ہاں جی۔ کہ سدا تختی ویکھ لو بابے شاہ دی۔ ہاں جی، ہاں جی۔ پھر لکھی ہوئی اے۔ ہاں جی، ہاں جی۔ مڑ قدیم توں لگ سرکار، میں آپ درویش ہاں، حضرت بابے الف شاہ دا، بزرگاں دا۔ صحیح۔ بیٹھا سرکار دی خدمت سیوا کر رہیا ہاں۔ ایہناں دی کرامات اے جنہاں اتنا کم نہ کرا لیا۔ چلو، ماشاءاللہ۔ دربار دی تعمیر ایہہ ساری میں آپ کیتی اے۔ پیسہ تیرا میرا اے۔ اوتھے سرکار 5000 دا لکھ روپیہ لگا اے۔ تے ایہہ مسجد دربار اتے۔ ایہہ میلہ کدوں لگدا اے؟ میلہ جی 27، 28، اسو دی 28، 29، 30۔ تے اکتوبر دی 12، 13، 14۔ تے کنے دن رہندا اے جی میلہ؟ میلہ جی سمجھا 4 دن دا۔ 4 دن۔ ہاں۔ تے تیرے مرشد دعا نال درویش میں مڑ قدیم دا ہاں جی۔ ہاں جی، چلو۔ ہن تاں بندہ بندہ بنا ہویا، درویش بنا ہویا۔ پہلاں تے وکھاون پئی درویش ہے کتھوں بنا، کتھے بنا کے۔ بالکل، بالکل۔ تہاڈے کول وی بیٹا ہے کوئی؟ جی، بیٹا میرے کول ہک ہے۔ ہاں جی، ہاں جی۔ اوہدے کول دو بیٹے نیں، ہاں جی۔ ترے بیٹیاں نیں۔ ہاں۔ اللہ دی خیر ہے جی۔ تے ہن ماشاءاللہ تسی ایتھے گدی نشین ہے جی۔ گدی نشین جی، اوتھے لکھیا کوئی ناں ویکھ۔ ہاں جی۔ اوتھے ناں وی گھٹ نہ۔ ہاں، بابا نظر محمد لکھیا۔ نظر محمد ملنگ۔ چلو جی، دعا کرو ہاں جی، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد۔ یا اللہ، صدقہ اپنے محبوب دا کر کے، صدقہ اپنے کعبے خانے دا کر کے، صدقہ اپنے محبوب دے روزے کر کے، یا اللہ، ایہناں دا آیا گیا قبول کریں، ایہناں دے ارادیاں نوں پورا کریں۔ یا اللہ، سانوں سچ بولن دی توفیق دے۔ یا اللہ، جھوٹ توں بچاویں۔ یا اللہ، ظالماں دشمن بچاویں۔ ہاں۔ اہدنا الصراط المستقیم دے رستے لاویں۔ ہاں۔ یا اللہ، توں غفور الرحیم ہے، توں رحمت للعالمین ہے۔ اپنی رحمت نال، اپنے فضل کرم نال، اپنے پیارے محبوب دی امت دا صدقہ کر کے ساڈے آیا گیا قبول کریں۔ ہاں۔ ساڈی خدمت کیتی توفیق قبول کریں۔ یا اللہ، ہر مسلمان نوں تندرستیاں بخشیں۔ اوہناں نوں اہدنا الصراط المستقیم دے رستے لاویں۔ ہاں۔ یا اللہ، اپنی رحمت نال، اپنے فضل کرم نال سانوں شیطان توں بچاویں۔ یا اللہ، سانوں شیطان دے شر توں بچاویں۔ یا اللہ، سانوں جھوٹ مارن توں بچاویں۔ اپنی رحمت نال، اپنے فضل کرم وچ رکھیں۔ یا اللہ، سانوں ظالماں توں بچاویں۔ یا اللہ، اسی تندرستیاں منگنے۔ یا اللہ، بسم اللہ الرحمن۔ اللہم صل علی محمد وآل محمد ابراہیم وعلی آل ابراہیم انک حمید۔ وعلی آل۔ لا الہ الا اللہ محمد۔ اللہ تینوں سکھ دے تے تندرستی۔ تہانوں بزرگاں دیاں دعاواں نال دیو۔ آہ، اوتھے لکھیا کھوتا ناں۔